السلام علیکم۔ لو جی، تسیں دیکھ رہے ہو پنجابی چینل۔ تہاڈے ساریاں دا لائک، کمنٹ تے چینل نوں سبسکرائب کرن دا بہت شکریہ۔ لو جی، تازی خبر اوتھوں ہی آئی ہے جتھوں کل ذلالت دی خبر آئی سی۔ ہاں، مائی تندور والی دی تے باؤ جی کیڑے والی سرکار دی، کہ کل جو کچھ ہویا اوہناں نال، ہاں، اوہ پوری دنیا ہن جیہڑی نا اوہ ویڈیو دیکھ کے تے کہہ رہی ہے کہ بھئی آکھ تھو ہے تہاڈی ذات تے۔ ہاں، بے غیرتو، دگڑ دلیو، چورو، لٹیرو، دو نمبر فارم 47 دی پیداوارو۔ ہاں، دیکھو، ساری دنیا تے تسیں ذلیل ہون ڈئے ہو۔ اینی ذلالت کل مائی دی ہوئی ہے اور باؤ جی سرکار دی کہ مائی تے راتی ستی نہیں۔ ہاں، مائی راتی جیہڑی نا اوہ بس غنودگی چ ایہی کہندی رہی ہے کہ آس میری جان، پاکستان دے وچ تے توں سانوں بچا لیا، ہاں، ایتھے سانوں کون بچائے گا؟ ہاں، توں ایتھے وی کوئی حساب کتاب لاؤ، کوئی سانوں بچاؤ، کیونکہ پاکستان دے وچ جیہڑا کوئی ساڈے خلاف بولے، اوہنوں تے توں ڈالا بھیج کے تے چکوا لینا ہے، اوہدے نال تے توں اٹاں شٹاں بنھ دینا ہے۔ ہاں، تے ایتھے جیہڑے لوکی نیں نا، اوہ نہیں مڑدے۔ ہاں، اوہ ماں بھین ہی کری رکھدے نیں ساڈے۔ ایتھے ہن اوہ عاصم وچارا کی کرے؟ ایہہ عاصم اوہ ٹویٹر والا ہے، ہاں، دوجا نہیں۔ ہاں، ہو سکدا دوجا وی ہووے، کیونکہ اوہ اوہنوں ہی بلاندی رہندی ہے فون کر کے کہ عاصم کہاں ہو، اوہی عاصم۔ تے اوہ خیر عاصم وچارا کی کرے ہن، ٹھنڈا پانی پی مرے۔ ہاں، ہور کی کر سکدا، اوہنوں اپنی پئی ہے۔ ہاں، اوہ آپ حساب کتاب لا رہیا اپنا۔ تے اوہ مائی جیہڑی ہے نا، اوہنوں بڑی دکھ تکلیف، ساری رات اوہ کرب دے وچ گزری۔ تے فیر تہانوں پتہ کہ شیطانی دماغ ہے مائی دا۔ ہاں، نال مائی دے ڈڈو وی موجود ہووے۔ ہاں، ڈڈو چارجر۔ ہاں، تے اوہ مشورے دین والا وی نال نال۔ اوہ فیر دوواں نے راتی مشورہ کیتا، ہاں، کہ لو جی، جیہڑی بے عزتی اپنی ہوئی ہے، خفت ہوئی ہے، ایہنوں مٹانا وی ہے۔ تے کی کریے؟ فیر جناب ایہناں نے اپنے جیہڑے چار پٹواری جیہڑے نیں نا، اوہ کرائے تے لئے۔ نہیں نہیں، پٹواری ہن کرائے تے ملدے نیں۔ ہاں، پٹواریاں چ وی آہستہ آہستہ ہن غیرت جاگ رہی ہے۔ نہیں تے اوہ تے ویسے ہی اکٹھے ہو جاندے سی کہ میاں صاحب آئے، مائی تندور والی آئی ہے، ہاں، چلو جا کے تے روٹیاں لوائیے تندور تے۔ ہاں، تے اوہ ویسے ہی آ جاندے سی دیکھن واسطے، لیکن کوئی نہیں آیا۔ تے اوہ فیر مائی نے جیہڑا نا ڈڈو نوں کہیا، ڈڈو نے فون شون لڑائے اوتھے دے جیہڑے لوکل پٹواری سی، تے اوہ لوکل پٹواریاں نوں کہیا کہ بھئی اک جمِ غفیر لے کے آؤ، ہاں، جیہڑا کہ ساڈا استقبال کرے۔ اسیں اوہ اپنا کلینک توں جتھے وی ایہناں دیاں سرجریاں ہو رہیاں نیں، ہاں، اوتھوں اسیں نکلاں گے تے سامنے تسیں کھڑے ہو کے نعرے لانے کرنا جمِ غفیر، تے میاں صاحب وی کہن کہ واہ بھئی واہ، ایہہ تے کم ہو گیا، تے اوہ خفت مٹ جائے گی جیہڑی ذلالت کتے ورگی ساڈی ہوئی ہے۔ کتے توں وی بدتر ہوئی، سور ورگی۔ ہاں، تے اوہ جیہڑا نا ساڈی مٹ جائے گی، اوہ حساب نال۔ تے پٹواری کہن لگے کہ مسئلہ ہی کوئی نہیں، اسیں آ گئے۔ اوہ ہن جدوں باہر نکلے نیں کلینک نوں، جتھے وی اوہ نکلے نیں بلڈنگ توں، تے اگے پٹواری کھڑے ہو گئے۔ اوہناں نے فیر شاندار استقبال کیتا۔ اوہ اینا شاندار استقبال سی، ہاں، کہ تسیں آپ ہی دیکھ لو۔ یہ ہے وہ خاندان جو اپنے خرچے پہ، اپنی جیب سے دنیا کے ہر کونے میں جاتا ہے، ہزاروں لوگوں کا علاج کرواتا ہے، ہزاروں غریبوں کے چولہے جو اس خاندان کی وجہ سے جلتے ہیں۔ وہ دو ٹکے کا نیازی جس کی اوقات یہ ہے کہ وہ جن کے گھر ایہہ استقبال ہویا جے۔ ہاں، تے گن کے چار پٹواری جیہڑے نیں نا، اوہ سامنے کھڑے بینر لے کے، تے پنجواں پٹواری جیہڑا اوہ کیمرے دے پچھے سی، فلم بنا رہیا۔ ہاں، اوہ ہن جیہڑا نا، اوہ میاں صاحب نکلے تے میاں صاحب، تہانوں پتہ میاں صاحب تے بڑے بڑے جمِ غفیر، جلسیاں نال خطاب کرن والے، بڑے بڑے اجتماع، بڑے بڑے جناب لوگ استقبال کرن والے، اک جمِ غفیر۔ ہن میاں صاحب نے اگے دیکھیا کہ اوہ چار پٹواری کھڑے نیں۔ دھانٹی میں، ہاں، میاں صاحب دے دل چ گالاں آئیاں ہونیاں، دھانٹی میں دتا، ہاں، یہ تے وہ، دھانٹی ایسی تیسی، ایہہ کی ہویا؟ ہاں، میاں صاحب ویسے ہی نا اوہناں نے کہیا میاں صاحب، ہاں، میاں صاحب کہن لگے، "او چلو، حرام دیو، نکلے اتھوں دھانٹی۔" تے اوہ میاں صاحب تھوڑا جیہا غصہ کیتا، اوہناں نے کہیا، "ایہہ کی بکواس؟" لیکن ہن مائی نے تے بلائے سی بندے آپ، ہاں، پٹواری، مائی نے کرایہ دتا سی، اوہنے مائی نوں پتہ کہ بھئی کرایہ دتا، تے جیہڑا نا اوہنے پچھیا اوہنوں کہ بھئی ایہہ چار ہی لبھے سن؟ ہاں، ڈڈو نوں۔ ڈڈو کہن لگا، "شکر کرو چار لبھ گئے، تے اک وی نہیں سی لبھن ڈیا۔" ہاں، جنی کتے کتے ساڈی ہوئی پئی اے۔ ہاں، چار نال ہی شکر کرو۔ ہاں، چار بینر لے کے کھڑے نیں تے اوہنے بڑا اک جیہڑا سی اوہنوں زیادہ پیمنٹ ہوئی سی۔ جیہڑا کہہ رہیا سی، ایہہ ہے وہ خاندان، ایہہ اوہ کنجراں دا خاندان اے جیہڑا لٹ کے لے گیا، کھا گیا۔ اوہ تعریفاں تروفاں کرن ڈیا سی اپنیاں نا، ایویں جھوٹیاں۔ میاں صاحب نوں وی سمجھ آ رہی سی کہ جھوٹیاں تعریفاں۔ ہاں، ایئر فورس دے جہاز دے اتے اسیں آئے آں، اپنے پیسیاں تے کتھے ٹکا نہیں خرچدے اسیں۔ ہاں، سارے قوم دے پیسے نیں، اور جیہڑا اپنا پیسہ اے، اوہ وی قوم دا ای اے۔ ایڈی گل نہیں کہ جیہڑا اپنا، اوہ جیہڑے ایون فیلڈ اپارٹمنٹ نیں، ہاں، ایہہ جتھے وی جائیداد، اوہ سارے قوم دا ای پیسہ اے، مال قوم دا ای اے۔ ایہناں نے صرف لٹیا، اینا کو اے حساب کتاب، باقی ہے قوم دا سارا۔ تے اوہ باؤ جی نوں سمجھ آ گئی، باؤ جی تے لعنت پا کے تے اگے ہو گئے۔ ہاں، مائی نے پیسے دتے سن، مائی کھڑی ہو گئی نال ڈڈو، تے اوہ کھڑے ہو کے اوہناں نے دیکھیا کہ بھئی چلو، جو وی ہن مقدراں دے وچ، چار پٹواری نیں۔ ہاں، چلو کوئی نہیں، اپنا فلم تے بنے گی ٹک ٹاک، میرا مطلب اے۔ اوہ ٹک ٹاک مائی نے بنوائی اوتھے، ہاں، تے اوہ اجازت لے کے تے چلی گئی، تے پٹواری پچھوں اپنا پیمنٹ لے کے تے اوہ وی نکل گئے۔ ایہہ سارا ڈرامہ ہویا، ایہہ گل بنی اے، بات بنی اے۔ اندازہ کرو کہ تسیں بھئی کوئی خدا دا خوف کرو، ویسے ای شرم آنی چاہیدی، اوتھے تے کھڑا نہیں ہونا چاہیدا کہ چار بندے اوتھے نعرے لا رہے تے گن کے چار۔ اک تے ہوندا نا محاورتاً کہ یار چار بندے آئے۔ ہاں، اوہ جدوں کہندے نا چار بندے آئے، اوہدا وی مطلب ہوندا کہ 100-200 بندہ آ گیا۔ ایتھے تے گنتی دے چار۔ بابا جی کہندے پنج یار، اک پنجواں وی تے گن۔ میں کہیا بابا جی ہاں، اوہ جیہڑا کیمرے دے پچھے سی۔ پنج بندے ٹوٹل۔ یار، اوہ جے خفت کی مٹانی سی؟ اوہ بیڑا غرق ہو گیا، مائی دی ہور ٹریل چل گئی، ٹرولنگ ہونی شروع ہو گئی اوہدے تے سوشل میڈیا تے کہ بھئی ایہہ کی بکواس اے، ایہدے نالوں چنگا سی تے ایہہ نہ ای کردی ایہہ کرتوت جیہڑے کیتے، لیکن گند مائی نے گھولنا ہوندا، تہانوں پتہ، اوہ مائی نے گھولیا۔ خیر، بابا جی مینوں پچھن لگے کہ بھئی ڈڈو نظر آ گیا؟ ہاں، ایہہ مینوں بڑا اچھا لگیا ڈڈو دیکھ کے۔ ہاں، ڈڈو کوئی مرجھایا مرجھایا جیہا لگ رہیا۔ میں کہیا، بابا جی، اوہ ڈڈو نوں ٹیکے لگے نیں۔ بابا جی کہندے، یار، ڈڈو نوں کاہدے ٹیکے؟ میں کہیا، بابا جی، سپیشل ٹیکے آندے نیں۔ بابا جی کہندے، ڈڈو نوں کتے نے وڈھیا جیہڑے ٹیکے لگے نیں؟ میں کہیا، نہیں بابا جی، اوہ ڈڈو نے وی سرجری کروائی اے نا، اوہدا نک مونہہ دیکھو، ایدھر اودھر ٹھبے ٹھبے، اوہدے وی بیڑا غرق ہویا پیا ڈڈو دا۔ اوہنے وی ڈپٹی نوں خوش رکھنا ہوندا۔ میں کہیا جے ڈپٹی نوں خوش نہ رکھیا اوہنے، ہاں، تے سٹاک مارکیٹ ڈگ جانی بابا جی، روپیہ کمزور ہو جانا۔ ہاں، جے روپیہ اتے مضبوط کرنا تاں فیر اوہ ڈڈو نے وی ٹوئے ٹبے اپنے بھروانے پینے نیں۔ تے اوہ فیر ایہہ جیہڑا نا سلسلہ اک، اوہ فیر اپنا سرجری توں پہلے اوہ ٹیکے ٹھوکدے نیں۔ بابا جی کہندے، کتھے ٹھوکدے نیں؟ میں، بابا جی، ایہہ نہیں مینوں پتہ کتھے ٹھوکدے نیں، پر اوہناں نے ٹھوکے نیں ٹیکے۔ بابا جی فرماندے نیں کہ یار، ڈڈو نوں کہنا سی کہ یار، اینا توں دور گیا اپنا سوئٹزرلینڈ اور جنیوا دے وچ جا کے جیہڑا نا ٹیکے ٹکوائے، اوہنوں کہنا سی کہ بابا جی کول مفت ٹکوا۔ میں، بابا جی، ایہنے سرجری والے ٹیکے ایہنے لوانے نیں۔ ہاں، دوجے ہور نہیں، تسیں تے اوہ سٹیرائیڈ والے لواندے او۔ بابا جی کہندے، نہیں نہیں، میرا ٹیکا کچھ ہور اے۔ تے بابا جی کہندے، میں درداں دے ٹیکے لانا واں۔ میں کہیا، نہیں، ہن درداں کوئی نہیں ہے، اوہ سرجری سرجری کروانی سی اوہنے، اوہ کروا کے جیہڑا نا تاں مرجھائی اے، لیکن ایہہ مائی دا وی بیڑا غرق ہویا۔ مائی نے وی ارد گرد لپیٹ کے سارا کچھ جیہڑا نا اوہ چھپان دی کوشش کر رہی اے، لیکن 2-3 دن بعد ایہہ بالکل ٹھیک ہو جائے گا کم، سرجری جیہڑی اے اوہ اپنے لیول تے آ جائے گی تے فیر تسیں دیکھنا ملک آ جائے گی۔ باقی ایویں بنایا سی کہ جی ایہہ اوتھے انج ہو رہیا تے اونج ہو رہیا، تے کچھ نہیں، ایہہ صرف سرجری کروان گئے نیں۔ اوہ جیہڑا کینسر کونسر دا کہیا کہ مائی نوں، اوہ وی کچھ نہیں، ایویں ہمدردیاں لین واسطے سیگا۔ تے اوہ ہن واپس آ جان گے، ایسی کوئی گل نہیں، تسیں گھبراؤ نہ بابا جی۔ تے آ رہیا ڈڈو آ رہیا، بابا کہندے ڈڈو تے آ رہیا۔ تے اوہ جیہڑی اوہ سائیکل اے، اوہدا سناؤ، نہیں نظر آ رہی اج کل۔ میں، بابا جی، اوہ سائیکل وی چھٹی تے اے۔ بابا جی کہندے، اوہ چھٹی کتھے منا رہی اے؟ میں، بابا جی، اوہ کسے سکوٹر نال منا رہی ہونی اے۔ سائیکل دا کی کم، سکوٹر تے لگی سمجھ۔ اوہ ڈپٹی اے، آ لیا ڈالر۔